کدے جاؤں میں توں؟ کی ہویا تے ابے کی گل کیتی اے؟ شیزا، ابے کی گل کرنی آ؟ ابے آکھیا میں گھروں باہر جاندا پیاں۔ ہاں۔ تے میں باہروں گھر آواں تے توں مینوں نظر نہ آویں گھر اچ۔ ابو آکھیا؟ ہاں، انہاں مینوں اس گھر اچوں کڈھ چھڈیا اے۔ تے شیزا، میرے کولوں کوئی وی غلطی گستاخی ہوئی ہووے یا میں تیرے نال کسے قسم دا وادھا گھاٹا کیتا ہووے تے اس واسطے مینوں معاف کر دیویں۔ کیوں، ایہہ جی کیوں گلاں کردی پئی اے؟ ہو سکدا اے نیکسٹ ٹائم تہانوں میں نہ ملاں یا تسی مینوں نہ ملو، کیونکہ ماموں تاں مینوں کڈھ چھڈیا اے۔ ہن میں مراں، جیواں، جدے جاواں، او میرے اللہ سوہنے نوں پتہ اے، مینوں نہیں پتہ۔ نادیہ، میں تینوں کجھ آکھ تاں نہیں سکدی، تینوں میں روک وی نہیں سکدی، لیکن میں اتنا ضرور کر سکدی ہاں، حیدر بھائی نوں کال کردی ہاں، او ابو نال گل کردے۔ توں اونوں کال نہ کریں شیزا، اے ویکھ، تینوں میری قسم، توں اونوں کال نہ کریں۔ اگر توں اونوں کال کیتی نا، تے او پریشان ہو جاسی۔ اور تینوں پتہ اے، ساڈا بھرا اکو اک اے، اللہ پاک اوندی زندگی کرے۔ بے شک او میرا کزن اے، میں اونوں کدی بھراواں توں گھٹ نہیں سمجھیا۔ میری وی اللہ پاک اونوں عمر لا چھڈے۔ میرا بڑا احساس کردا اے، میرا بڑا خیال کردا اے۔ مینوں وی اس غیر لسٹ اچ یا کزن والی لسٹ اچ کوئی نہیں رکھیا ہویا۔ مینوں وی او جگہ دیندا اے جیہڑی تینوں دیندا اے۔ پر نادیہ، او ساڈا بھرا اے، او کوئی نہ کوئی گل بات کریسی گا ابو نال۔ تے توں انج کدے جاسیں، کیہدے کول جاسیں گئی؟ شیزا۔ تیرا کون اے اتھے ساتھوں سوا؟ اس گل دا تاں مینوں نہیں پتہ بھئی میں کدے جاساں تے کدے نہیں۔ باقی ایہہ اے کہ توں اپنا ڈھیر سارا خیال رکھیں۔ اج لا تہاڈے تے میرے رستے الگ ہو گئے۔ میں نہیں چاہندی بھئی ماموں گھر آون تے مینوں او ویکھن تے انہاں دا موڈ میری وجہ توں خراب ہووے۔ پر شیزا، تینوں میں دسیا نا بھئی میری کوئی غلطی نہیں۔ حیدر بھائی نوں وی میں دسیا، حیدر نوں وی میرے تے بھروسہ اے۔ سانوں پتہ اے تیری کوئی غلطی نہیں۔ بس اک غلط فہمی دی وجہ توں ماموں میرے مینوں اج پرائی کر چھڈیا اے۔ توں پرائی کوئی نہ ہوئی، ایہو جہی گلاں نہ کرو۔ اچھا۔ ابے دا اچھا ٹھیک اے، ماموں آون والے نیں، میں جاندی ہاں۔ نادیہ۔ اللہ حافظ۔ پتہ نہیں ابا کیسا فیصلہ لیا اے، نہ اوہدا قصور، نہ کوئی غلطی، نہ گل نہ بات۔ پتہ نہیں ہن کدے جاسی گئی۔ اوہدا تاں ساتھوں سوا کوئی ہور ہے وی کوئی نہ۔ اللہ سوہنے، توں ہی کرم کریں میرے مالک خالقا۔ اج میرے تے کوئی ہوندا تاں میں اوتھے وگ جاواں۔ نادیہ، تے توں اتھے روندی پئی ایں، خیر تے ہئی؟ ہاں جی، خیر ہی اے، تے باقی اتھے نہ بہہ کے روواں تے کدے جاواں؟ کی ہویا؟ ماموں ہوراں گھروں کڈھ چھڈیا مینوں۔ گھروں کڈھ چھڈیا ماموں؟ ہاں جی۔ پر ماموں دا پتر تاں جیہڑا ہے، او تاں تیری شادی دا سوچدا ودا پیا، آہندا میری بھین ہووے یا نادیہ ہووے، ساڈی واسطے دوویں اکو جہیاں نیں، تے اج توں پئی آہنی ایں کڈھ چھڈیا نے۔ پر کیوں؟ وجہ کی اے؟ وجہ ایہہ آہی بھئی مینوں ہنر آندا اے کپڑے سلائی کرن دا۔ میں او بھائی مزمل نہیں، ہاں، اوندے ذمے مشین کیتی ہوئی آ۔ اچھا۔ میں اوندے ول گئی ہاں تے اوندے کول کھلوتی ہوئی ہاں، او مشین دی گل کردی پئی ہاں۔ اوتھے اللہ جانے ماموں کولوں لگے ہن یا انہاں مینوں کھلوتے ہویاں ویکھیا۔ تے انہاں گھر آ کے مینوں کافی ماریا شاریا تے میری بے عزتی وغیرہ کیتی۔ کیوں؟ بھئی توں غلط ایں اوندے نال تے توں گندی ایں تے تیری تربیت نہ صحیح تیرے ماں پیو کیتی، او تاں مر گئے مصیبتاں تے عذاب میرے واسطے چھڈ گئے۔ تے میں انہاں نوں بڑیاں صفائیاں دتیاں، لیکن انہاں میری گل تے یقین ہی نہیں کیتا۔ تے توں او مزمل نوں آکھیا، او آ کے انہاں نال آہندا بھئی کیوں اس طرح کر گل اوندی نہیں، اگر میں اونوں آکھاں تے او ضرور آویا۔ مینوں قسم اے میری ماں دی، مینوں قسماں چاون دی نہیں ضرورت، مینوں پتہ اے، تے نالے او مزمل ہی ایہو جیہا چھور نہیں اے۔ میرا او صرف احساس کردا پیا، اور میں انہاں نوں وی آکھ سکدی ہاں مشین دا، لیکن میں انہاں نوں اس توں نہیں آکھیا بھئی ایہہ متاں ایہہ نہ سوچن بھئی اگے اسی ایہدے اتنے خرچے چائی بیٹھے آں، اس عذاب نوں پالدے پئے آں، اتوں ایہہ کدی کوئی شے آہندی اے تے کدی کوئی شے آہندی اے۔ تے مشین لون دا مقصد ہی صرف ایہہ آ بھئی چلو میں لوکاں دے اپنا روزگار نال چلیا رہسی بھئی، اپنی سو لین دین والی چیز ہے، سمجھ آندی پئی اے۔ ہاں جی، باقی حیدر بھائی واپس چلا گیا تے اوہدے سامنے تاں مینوں کوئی نہیں ماموں گل کیتی، لیکن اوہ آ نکلیا تے اس پچھوں مینوں آکھیا۔ مینوں تاں افسوس ہوندا پیا نادیہ، اللہ دی قسم اے، سن کے وی۔ تے مڑ اوہ گھر ہی بنیا نا، مڑ پیو تاں نہ بنیا نا۔ اوہ پتہ نہیں کی کجھ آہندے ودے ہن، اسی جو چیز شیزہ واسطے لئی، اوہ نادیہ واسطے لینی ہے۔ ایہہ نا، ایہہ سچ ہے، حقیقت ہے کہ جیہڑا جیہڑا نا سکا ماں پیو، اوہ پیار محبت اوہ کوئی وی نہیں دے سکدا۔ ناں دے تاں بن جاندے نا۔ بالکل۔ اوہ قربانیاں، اوہ برداشت، سکیاں توں علاوہ کوئی وی نہیں کردا۔ توں مینوں ایہہ دس، تیری غلطی ہوندی وی نا، تے اس پردہ دیونا؟ میری گھر دی دھی ہے، کدے جاسی گئی؟ توں مینوں ایہہ دس، تیری غلطی وی نہیں ہے، تیرے ذمے تیری غلطی دنگی دی بنا کے، گل پا کے تینوں گھروں باہر کڈھ چھڈیا سو، بے یارو مددگار چھڈ دتا ای سو۔ کیوں؟ توں کسے دی عزت نہ ہے؟ اوہنوں شرم تے حیا نہیں آیا چٹے سر والے نوں، بھئی میں کم از کم کڈھدا پیا اینوں تے ایہہ کیہڑی پاسے جاسی؟ پتر وی ہووے نا تے اوہ کسے کھاتے لگ جاندا ہے۔ ہک عورت دھی ہووے تے اوہ کیہڑی پاسے جاسی؟ توں جھٹ تے کسے مصیبت نوں پے جاسیں۔ اوہنوں شرم تے حیا نہیں آیا ایہہ کم کرن لگیا؟ چلو، مینوں تاں افسوس ہوندا پیا اوہدی سوچ تے تے اوہدے عقل دماغ تے۔ چلو کوئی گل نہیں، میری جتھے اللہ پاک قسمت لکھی ہے، میں اوتھے وگ جاساں۔ تے دوسرا ایہہ ہے بھئی میں کڑھائی دا کم وی کر لیندی ہاں، سلائی وی کر لیندی ہاں۔ ویکھ نادیہ، میری گل سن۔ مناسب تاں نہیں تینوں ایہہ گل کرنی اس موقع تے، پر اس ٹائم میں تینوں ایہہ سہارا دے سکدا، تینوں اپنے گھر لے جا سکدا۔ تینوں اگر مشین دا شوق ہے تے میں اوہ تیرا پورا کر سکدا۔ میں تینوں احترام نال، عزت دے رشتے نال گھر لے جا سکدا۔ اگر تینوں کوئی اعتراض نہ ہووے تاں میں تے ایہی کر سکدا۔ احمد شیر، مینوں کوئی اعتراض نہیں۔ تینوں پتہ ہے میں وی دنیا تے کلی ہاں، میرا وی اگے پچھے کوئی نہیں۔ میرا وی کوئی نہیں۔ تے تیرا وی کوئی نہیں۔ تے شاید اللہ پاک اوہ وسیلہ بنا کے مینوں گھلیا ہے تیری واسطے۔ تے مڑ چل، روون دوون دی لوڑ کوئی نہیں۔ اپنی جیہڑی نا نویں دنیا وسینے آں۔ چلو۔ آ جا۔ مینوں بہوں ٹینشن ہوندی پئی نادیہ دی۔ پتہ نہیں شودی کدے ودی ہوسی تے کدے نہیں۔ بلا وگ گئی ہے یا اتھائیں ہے؟ ابا، وگ گئی ہے۔ وگ گئی ہے؟ اے شکر ہے۔ لتھی میرے مگروں مصیبت نو ست۔ ابا، تینوں کیہی اس توں نفرت ہوئی کھلوتی ہے؟ اوہدا قصور کی آ جیہڑا کہ توں اتنی کردا پیا؟ سارا قصور میرا ہے۔ انجے ہے نا؟ ابا، میں نہیں آہدی کہ تیرا قصور ہے، لیکن نادیہ دا وی تاں کوئی قصور نہیں نا۔ او کیویں اوہدا قصور نہیں؟ مینوں او بے قصوری بنا وکھایو۔ ابا، اوہدا او بھرا بنیا ہویا، اوہنوں منہوں بھرا سددی ہے۔ تے ابا، تینوں غلط فہمی ہو گئی ہے۔ اچھا، دنیا نوں تاں کوئی نہ پتا او بھرا سددی ہے۔ او اللہ دے بندیا، مکالا تاں اگلے میرا ہی کرنا ہے نا۔ آ جیون دی دھی بنائی آ، فلانے کول کھلوتی آئی۔ او ٹھیک آئی۔ نہیں ابا، میں مندی ہاں۔ او ایویں ہی ہے، تساں اوہدی پرورش ایویں ہی کیتی ہے، اک ماں پیو جیویں کریندا۔ لیکن ابا، فرق ایتھوں آ کے رکھ گیا ہے، جیہڑا کہ نا اوہنوں تے اوہنوں گھروں کڈھ چھڈیا۔ پرورش کیتی ہے ماں پیو بن کے، تے اس مینوں پرورش دا صلہ کیڈا سوہنا دتا ہے۔ ابا، اس غلط گل کوئی نہیں کیتی کوئی وی۔ اس دی سارے میں تینوں سونہہ دینی آں ابا، ایہو جی کوئی گل ہی نہیں۔ توں میرے کول اونج ہی جلنیاں۔ او جو واہندی رہی ہے تے نکل گئی ہے۔ ہن تہاڈا کی مقصد ہے مڑ دوبارہ ہن ایہہ گل پٹن دا؟ ابا، تینوں پتہ ہے معاشرہ کتنا غلط ہے؟ او پتہ نہیں ہن کدے گئی ہوسی، کیہدے کول گئی ہوسی، کی کردی پئی سی، اس کھادی ہے کا شے، پیتی ہے، نہیں کھادی پیتی، کیہڑے حالاتاں چ ودی ہے، تینوں کو پتہ ہے؟ جے توں دھی سمجھدا ہے نا ابا، تے توں انج اونوں گھروں کوئی نہ کڈھنا۔ جے او نادیہ دی جا تے میں ہوندی تے توں میرے نال وی ایویں کرے ہاں۔ کیوں توں ہوندی؟ کی آکھی؟ کی بکواس کیتی؟ نادیہ دی جا تے توں ہوندی؟ ابا، جدوں اوہدی غلطی ہی نہیں ہے، گل تاں اس نوں ویکھنا ہے نا۔ اچھا، ٹھیک ہے۔ ابا، کی ہے؟ پانی لے آواں؟ اسے دوائی رکھی ہوندی ہے کتی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوہدی غلطی نہیں، ایہہ ساری میری غلطی ہے۔ کائی بلا مینوں دیو، مینوں زہر چا دیو، ایتھے جیون خان مر جاوے۔ ابا، توں اس گھر دا سربراہ ایں، تیری گل چلدی اے ابا، لیکن ایہہ گل ویکھو، بے قصورا مویاں نوں مریندا نہیں ابا، او اگے ہی موئے ہوئے ہوندے نیں۔ میں جیہڑا فیصلہ کر چھڈیا ہے نا، او کر چھڈیا۔ تے خبردار جے توں اے بھرا نوں فون کیتا تاں۔ ابا، میری گل سن، حیدر بھائی نوں ہن میں کال کرنی ہے تے ہلے میں کیتی کائی نہیں ہے۔ جے اگر اوہنوں پتہ لگ گیا نا کہ او ابے اوہنوں گھروں کڈھ چھڈیا نادیہ نوں، تے ابا گل بڑی غلط ہوسی گئی۔ مڑ ایہہ گل نہیں توں کرنی کہ حیدر بھائی تے توں ودھ گیا۔ اچھا، حیدر بھائی میرے کو بکواس کریسی؟ ابا۔ بس ٹھیک ہے، میں کڈھ چھڈی ہے۔ حیدر نال توں فون نہیں کرنا۔ میں تینوں مڑ مڑ آہدا پیا۔ تے حیدر میرا پیو نہیں، میرا پتر ہے۔ او آ گیا تے میں پیو نوں سمجھا لیساں۔ ابا، کجھ کر نا، نادیہ۔ اوئے، میرے سر نوں نہ پیڑ چاڑھ، اٹھی کے دفع ہو جا میرے کولوں۔ دفع ہو جا، مار نہ کھا لئیں میرے کولوں۔ مسے مسے دنگ دنگ بلا مگروں لاہی اے، مڑ اوہدیاں تاں شروع کر دتیاں تعریفاں۔ قصور کوئی نہ تے بے قصوری ہے، قصور تاں سارا میرا ہے نا۔ تہانوں کیہڑا پتہ دھیاں نوں جداں ٹریندا کتنا سامان دیویندا، تیرا سامان وی دیواں، اوہدا وی دیواں۔ مگروں لتھی بلا تے بوجھ سر توں ہلکا ہو گیا۔ چلو ٹھیک ہے، آ جاویں توں، جس دل کری آ جاویں۔ ہیں؟ او نہیں بڑیا، میں جو تینوں آکھیا توں آ جاویں، چکر لا لویں۔ مہمان میرے گھر اچ ہے تے مڑ تینوں کیہڑی تکلیف ہے؟ ٹھیک ہے بالا۔ وعلیکم السلام۔ آ مزمل، کی حال ہے؟ ٹھیک ٹھاک، تسی سناؤ۔ رڑیاں دے کڈھو آ۔ رڑیاں دا کڈھو، ہن میں کی رڑی کڈھ چھڈی اے؟ کڈھی اے پورے ٹبر دی۔ کیہڑے ٹبر دی میں باؤ؟ توں اے دس او کدوں ہو کے؟ میں بھمدا ودا ہم۔ موٹر تے گیا ہاں، موٹر بند آ تے۔ حیدر ہوراں دے جیہڑی کی لگدی ہے او؟ ملویر کے پھپھیر لگدی ہے۔ نادیہ۔ ہاں۔ ہن کدے ٹکریا؟ او یار، بہن بنی ہوئی ہے میری، ٹھیک ہے۔ او تاں مینوں وی پتہ۔ اس مشین آکھی، اس آکھیا میں نا ہتھ اگے بوجھ ہے، تے میں مزید بوجھ نہیں پانا چاہندی۔ میرا بھرا تاں میں مشین لے کے دے، میں ٹھیک ہے میری بہن، مشین لے کے دیساں۔ او اوتھے مڑ میں ٹکریا، جنے بھائی مشین نہیں، میں آکھیا 1-2 دناں تک آ جاسی، اوندا کتے مامے ویکھ لیا۔ اس گل دا ایڈا ایشو بنیا تے او نادیہ نوں نا گھروں کڈھ چھڈیا۔ گھروں کڈھ چھڈیا انہیں؟ بھجا چھڈیا سو۔ بھئی توں گندی ہے، توں خراب ہے، توں فلان ہے، توں دھیان ہے، تے میری دھی نوں وی توں خراب کرسیں، اس واسطے توں دفع ہو جا۔ یار، اس تے تاں ہور ہے ہی کوئی نہ، او ہے کتے، میں مڑ اونوں اپنے گھر لے لینا۔ تیرے فکر کرن دی کوئی نہیں ضرورت، او رب توں مینوں ٹکر گئی آ۔ اچھا۔ توں اے ویکھ لا، اس نوں شرم تے حیا نہیں آئی۔ یار۔ وڈا بندہ بزرگ ہو کے نا، ہن سوچنا چاہیدا کہ یار چھوہر تاں ہووے نا تے خیر ہوندی ہے۔ ہاں۔ چھوہر نوں گھروں کڈھدا پیا۔ چھوہر نوں کڈھ چھڈیا ای سو، او ول گل مینوں ٹکری ہے۔ ہاں۔ تے میں اونوں لے کے گھر وگ گیا۔ اچھا۔ تے آپاں بھائیاں نا شادی دا پروگرام بنا لیا۔ بس ٹھیک ہے، تے بھائی انج ہے نا، یار۔ اوندا سہارا کوئی نہیں نا بندا، تے میں تاں بندا نا۔ اس رشتے توں وڈا ہور کیہڑا رشتہ ہوندا؟ کوئی رشتہ وی نہیں ہوندا۔ اوندی فکر ختم ہو جاسی۔ بالکل۔ تے اونوں دسیں او حیدر صاحب نوں بھئی اے کم تیرے پیو کیتے ہی ہون۔ حیدر نوں کوئی نہیں پتا؟ پتہ نہیں، پتہ ہوسی شاید۔ پتہ ہونا ہی سو، مینوں او گل کر کے گیا ہے نا۔ تے مڑ اونوں پتہ ہی ہے ساری گل دا۔ بڑے شادی تاں میرے وی ذمے لائی اس بھئی چھوہر دی شادی کرنی ہے، کوئی گھر تاڑیں۔ یار۔ تے ہٹ کے او شودی مینوں گھروں بے گھر ہو کے ٹکری ہے۔ میں جیہڑا نا حیدر نال بڑا مکساں گیا۔ بڑا اونوں لعن طعن کری، اونوں آکھ اے کم کیتے ہی تیرے مار کے پچھلے۔ مڑ او نہ ہووے بھئی او میرے تے رنج ہویا ودا ہووے بھئی اس بال ہے۔ میں تاں او بے سہارا ہو کے بیٹھی آ اوتھے روڈ تے روندی بیٹھی آ۔ ہن تے جس رنج ہونا ہے نا، او غلطی کرنی ہے۔ بلکہ انہاں نوں بندیاں نوں خوش ہونا چاہیدا ہے بھئی میں اونوں سہارا دتا۔ سہارا دتا ہے۔ ہاں، تے انج دا سہارا کوئی وی کوئی نہیں دیندا جیویں میں دتا۔ بالکل نہیں دیندے۔ تے اونوں اپنی گھر دی عزت بنا لیا۔ چلو۔ ٹھیک ہے، آ جا، کوئی پانی شانی پی لے۔ نہ، میں جاواں گھر تے کوئی مہمان آئے بیٹھے نیں۔ تے میں مڑ لیساں چکر انشاءاللہ۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ کیا حیدر یار، تساں کیہڑا کم کیتا ہے؟ بیچاری نوں گھروں کڈھ چھڈیا نے۔ فون تاں کراں نا اس بے غیرت نوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، مزمل بھائی، کی حال ہے؟ ٹھیک ٹھاک، توں سنا؟ میں شکر اللہ دا، ٹھیک ٹھاک۔ کی ہو رہیا؟ کجھ نہیں بھائی، ہن آیا ایتھے روم تے، ریسٹ کردا پیا۔ ویسے ہک گل تاں ہے۔ جی۔ صحیح آہندے نیں، سکیاں بھیناں سکیاں بھیناں ہی ہوندیاں نیں۔ مسیری پتریری جیہڑی ہوندیاں نیں، پھپھیری، او مسیری ہی ہوندیاں نیں۔ مزمل، کیہو جی گل کردا پیا ایں؟ یقین من جا، اتنی بے غیرتی بندے نہ تہاڈی جتنی تساں کر چھڈی۔ زبان سنبھال کے گل کر تے جو بکواس آہی صحیح طرح کر۔ الٹا میں بکواس کردا پیا۔ او تہانوں تاں بندہ منہ ہی نہ لاوے جی، تسی پیو پتر ہو۔ تینوں میں تے، اک منٹ، تینوں میں دسیا ہی نا، اودوں توں بڑی یقین ہے مینوں، اس تے بڑا یقین ہے۔ ایہہ یقین توں کیتا بئی تسی اینوں گھروں کڈھ چھڈیا۔ تینوں میں دسیا وی آ کہ میں اینوں بھین سمجھدا، میری او سکی بھیناں طرح ہے۔ نادیہ نوں گھروں کڈھ چھڈیا؟ گل تاں نہیں کردا پیا جیویں تینوں کسے گل دا پتہ ہی کوئی نہیں۔ مزمل، مینوں واقعی کوئی نہیں پتہ۔ تے کس ٹائم گھروں کڈھیا تے کائیں کڈھیا گھروں اونوں؟ ابو کڈھیا گھروں؟ بھائی، مینوں آپ نوں کوئی نہیں پتہ۔ مینوں تاں آپ احمد شیر ہن ملیا تے اس مینوں دسیا کہ تیری وجہ توں انہاں نوں گھروں کڈھ چھڈیا۔ ایہہ اج کڈھیا نے کہ کل، کس ٹائم؟ میرے نال تاں رابطہ ہی کوئی نہیں ہویا۔ یار، مینوں اس چیز دا کوئی نہیں پتہ کدوں کڈھے نے۔ مینوں ایہہ تینوں دسدا پیا کہ مینوں ایہہ احمد شیر ہے ہنی گل کیتی ہے تے او گیا تے میں فوراً تیرے کال کیتی ہے۔ چلو مزمل بھائی، تیری بڑی مہربانی، باقی مینوں اس واقعے دا واقعی کوئی نہیں پتہ بھائی، تے میں پچھ لینا ابو ہوراں توں، پچھنا میں کی ہے، بلکہ میں اتھوں چھٹی لینا تے میں گھر آمنا، میں گھر آ کے یار، ہن توں آ یا نہ آ، ہک در بند ہو جاوے نا، 100 کھل جاندا ہے۔ بھائی۔ تسی اونوں گھروں کڈھ چھڈیا ہے تے رب اوندا وسیلہ بنایا ہے، احمد شیر اوندے نال نکاح کروے۔ احمد شیر؟ ہاں۔ تساں بس مینوں یار اس چیز دا افسوس ہویا ہے کہ تیرا پیو بزرگ بندہ ہی۔ مزمل بھائی، میں تینوں کیویں یقین دیوا سکدا کہ یار مینوں اس واقعے دا واقعی نہیں پتہ۔ میں گھر آمنا، میں ابو ہوراں نال گل کرنا، تے آکھو تاں میں تہانوں سدا لیساں کہ میں تہاڈی وی منہ تے گل کریساں کہ مینوں واقعی اس چیز دا نہ ہی علم۔ تے باقی ابو ہوراں جو فیصلہ لیا نا، مینوں اس تے بالکل امید نہ ہی کہ ابو ہوری اس حد تک گر جاسن۔ یار، ہک چیز سوچ نا، ٹھیک ہے، چلو، او تے میں غلط ہی سی۔ کیا اوندی سکی دھی ہوندی، او غلط ہوندی، اوندے نال وی ایہی رویے کردے؟ نہیں، بالکل کوئی نہ۔ مینوں اگے وی کوئی شک ہے بھئی ابو ہوری کجھ نہ تھوڑا تھوڑا دل وچ فرق رکھدے ہن۔ تے باقی تیری بڑی مہربانی مزمل بھرا، توں مینوں انفارم کیتا، تے مہربانی، میں چھٹی لے کے آمدا پیا، میں گھر ہی آمنا سدھا۔ چل ٹھیک ہو گیا، اوکے۔ اوکے، اللہ حافظ۔ گلاں توں محسوس ہوندا ہے، حیدر نوں واقعی کوئی نہیں پتہ۔ چلو، کسے دی گلاں توں کی پتہ لگدا۔ ویکھساں ہن آ کے او کی کردا۔ اج تاں عباس آیا کھلوتا تھا، اج اینوں میرا گھر لبھ گیا۔ کی حال ہے؟ ٹھیک آں چاچا، توں سنا؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ تے اج میں آکھیا کدوں ابھریا ہے؟ جی، ایویں دل کیتا ہے، میں کہا چاچے کول ہو آمنا۔ بڑی گل ہے۔ حکم کرو۔ چاچا ہن چون چنگے کم کرن لگ گیا، تاں توں مڑ آونا پیا۔ او کی مقصد؟ اے کی میں سنیا چاچا بھئی نادیہ نوں توں گھروں کڈھ چھڈیا؟ جیہڑا اس کم کیتا، میں ان پھلاں دے ہار پائیاں؟ کڈھا نا۔ کی اس کم کیتا بھائی؟ ہیں؟ کی اس کیتا جیہڑی وجہ توں توں اونوں کڈھ چھڈیا؟ اچھا، نکی جی جے کڈھ چھڈیا ہے نا، اک منٹ عباس، جے کڈھ چھڈیا ہے نا، اتنا ہی تینوں پتہ لگ گیا سی میں کیوں کڈھیا۔ اچھا، ایہہ دسو، نکی جی نہیں سانبھی؟ سانبھی آہی۔ سارے ناز نخرے اوندے اٹھائے نے۔ اٹھائے نے۔ تے جے کوئی غلطی انسان توں ہو وی جاندی ہے۔ کیوں غلطی ہووے یار، اتنے ناز نخرے اٹھاون دے باوجود مڑ او عورت غلطی کرے، کیوں کرے؟ ہو سکدا چاچا تینوں غلط فہمی ہووے۔ کیوں مینوں غلط فہمی ہووے؟ میں اکھیں نال ویکھیا۔ کی توں اکھیں نال ویکھ لیندا؟ میں ویکھیا۔ تے جی ایہہ آ گل چاچا توں سوچ کے بھئی سکی دھی تیری اوتھے کھلی ہوندی۔ اچھا۔ کسے غیر بندے کول۔ تے اونوں وی کڈھ چھڈیا۔ ایویں چکیا اے اونوں۔ اچھا ویکھ، انج نہیں کرنا چاہیدا اونوں۔ سکی دھی میری کرے ہی انج کیوں، جویں اس کیتا؟ چاچا جی، اس توں غلطی ہوئی ہے، تے اس توں نہیں ہو سکدی؟ او کیوں ہن یار، مینوں توں یار پڑھاون آیا یا مینوں ملن آیا؟ اچھا، باہر بہوں گلاں سنی دیاں۔ اچھا۔ تے نہیں برداشت ہوندیاں۔ اج ہن جو اونوں دیکھ کے کڈھ چھڈے گھروں باہر، اوتھے او کسے کول ہی کھلی ہووے، تے سدیونی تے مڑ وی اساں آندی۔ تے کھلی رہے ہن، او جس لے میں اپنا پتہ لگ گیا انہاں نوں بھئی جی ہن گھروں کڈھ چھڈی، ہن بھاویں جیندے کول کھلووے، تے بھاویں مرے تے بھاویں جیوے میرے۔ مڑ اینوں وی کڈھ چھڈو۔ سکی نوں وی کڈھ چھڈو۔ کیوں کڈھاں؟ جے ایندی وی غلطی ہووے تے اینوں وی کڈھ چھڈی۔ تے کیوں؟ میں کڈھ چھڈیا، میرے تے سر توں بار لہہ گیا تے میری عزت بالکل برقرار ہے۔ تے غلطی کرے ہی کیوں؟ چاچا، او وی سکی آ تیری، بھنیئی نہ آ۔ پرنا چھڈنی آہی آ۔ ایہہ کم نہ آہی آ کرنا بئی بانہہ توں نپ کے کڈھ چھڈنی آہی آ، بھائی توں بوہے چوں نکل۔ او ہن اودے پرنی جاسی نا جیندے کول کھلوتی آہی۔ تے توں داج نہ دے سکدا؟ او یار، آ ویکھو یار، میرے پیو نہ بنو۔ میں سارا کجھ جاننا، میں جیہڑا کیتا، میں ویکھ چاک کے کیتا۔ چاچا، اونج تیرا عقل مدھا ہو گیا۔ بس ایہہ ہن ساتھوں سدھا کوئی نہیں ہونا، بھاویں تیرے سے جو مرضی کر۔ میں آپے سدھا کر لیساں۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ عزت بن جاسی جیسے لگا ہور۔ ہاں، کوئی لیکچر دیون مینوں۔ کوئی نہ کوئی تاں کرنا ہی ہے نا اپنے ڈھڈ واسطے۔ بس میرے ول آؤ تے ملن آیا کرو، لیکچر دیون مینوں نہ آیا کرو۔ ایہہ حالات رہے تے تیرے ول کاہے آونا ملن۔ ہاں، مڈھوں نہ کوئی آوے مڑ۔ جیہڑا آندا ہے، غلطی کیتی، غلطی کیتی ہے۔ اینا ہے ہی جہیز دیونا تے اونوں پرناونا۔ اوئے ہوئے، اج تاں لمب نکلی پئی ہے نا۔ بہوں گرمی ہے، پانی پیواواں؟ کوئی نہیں، اتھوں موٹر توں پیتا ہے پانی۔ لگ گیا پانی؟ لایا ہویا ہی، میں تھوڑا جیہا رہندا، میں آکھیا جھٹ ساہ ہی کڈھ دیواں نا۔ میں وی آ جھاڑو شاڑو پھیریا تے لکڑی تھوڑی جیہی بنا کے رکھی ہن۔ بہوں گرمی ہے، حد توں زیادہ گرمی ہے، یقین کر جا۔ بھکھ لگی ہوئی نے؟ جا ٹھہر کے مڑ کھا لینے آں، کوئی نہیں۔ میں تھوڑا جیہا ایہہ آ نا، بئی اتھوں مرچاں کتھی لیا تے دانے تے چٹنی بنینے آں سوہنی جیہی۔ وعلیکم السلام۔ ٹھیک ہے حیدر بھائی۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو؟ بھائی بہو۔ نہیں، میں بہون کو نہیں آیا، میں نادیہ بھین نوں لین آیا۔ مینوں لین آئے ہو بھائی، پر کیوں؟ میں ڈیوٹی توں ہٹیا تے سدھا میں تیرے کول ہی آیا۔ حیدر، میری گل سنو۔ جو کجھ وی ہویا نا، مینوں ساری گل معلوم ہے۔ تے بھائی احمد شیر، مینوں اس گل دا وی پتہ کہ تسی نکاح کر لیا ہے اور تسی ایہہ میرے تے بہت وڈا احسان کیتا ہے کہ تسی میری بھین نوں سہارا دتا ہے۔ میں ابو جیہڑی زیادتی کیتی ہے، جو ظلم کیتا ہے نا، میں اس دا تاں اگلی گل کوئی ازالہ نہیں نہ کر سکدا، لیکن تساں جیہڑا احسان کیتا ہے نا، او میں نا، تساں میرے تے بہت وڈا احسان کیتا ہے۔ حیدر، میری گل سن، توں ہن اینوں لے کے کوئی نہ جا۔ جس طریقے نال تیرے پیو اینوں اتھوں کڈھیا ہے نا، ایہہ تے شکر تے الحمدللہ میرے جیہا بندہ آ گیا ہے تے ایندا وسیلہ بن گیا ہے۔ اگر ایہہ اتھوں تھڑک جاندی تے اگاں کسے جانور دے ہتھیں آ جاندی، توں مینوں ایہہ دس، ایہہ عزت کیندی سدیونی آ؟ بالکل، ساڈی عزت۔ تے ہن بھلا اودے توں لے جاسیں، جیہڑی کار تیرے پیو ایندے نال اگے کیتی ہے، مزید ایندے نال نہ ہووے، کیونکہ ہن میری برداشت توں باہر ہے، میری ایہہ عزت ہے، میری بیوی ہے، تے میں نہیں ایہہ برداشت کر سکدا بھئی ایندی انسلٹ ہووے تے اینوں۔ بالکل، بالکل، تسی اپنی جگہ تے بجا ہو کہ اگے ٹھیک ہے ساڈی عزت آ، لیکن ہن جدوں تساں نکاح کر لیا تہاڈی عزت ہے۔ لیکن میں ہک چیز ہور آہنا کہ تسی نکاح کیتا ہے باہروں باہر، میں اپنی بھین نوں اس گھر لے کے جاونا، جیہڑا عزت، جیہڑی پروٹوکول میری بھین شیزہ نوں ملنی ہے نا نکاح توں بعد رخصتی آلی، میں چاہنا کہ میں نادیہ بھین نوں اسے طریقے نال اتھوں ودیعہ کراں۔ اگے میرے خیال ہے پروٹوکول اینوں کافی ڈھیہہ گیا ہے۔ باقی تیری بھین ہے، اے کھلوتی ہے، پچھ لا بھائی۔ حیدر بھائی، مینوں پتہ ہے تسی مینوں اپنی شیزہ بہن وانگوں ہی پیار دتا ہے، میری قدر کیتی، میری عزت کیتی، لیکن ماموں اک چھوٹی جہی غلط فہمی دی وجہ نال مینوں اتھوں کڈھ چھڈیا۔ اور دوسرا افسوس اک ہور گل دا وی ہے مینوں بھائی، اک ہور وی اوندے مائنڈ which گل آ، شاید تہانوں پتہ ہے یا نہیں پتہ، کہ مینوں جیویں شیزہ نوں جہیز وغیرہ دینا پیا، مینوں نال نادیہ نوں وی دینا پونا ہے۔ نہیں، نہیں، نہیں۔ کجھ اس ڈر توں وی اس کیتا ہے۔ ایہہ گل حقیقت کردی پئی ہے۔ اور ایہہ میں سنی وی ہے، پتہ نہیں کتنے لوکاں دے منہ چوں سنی ہے۔ بھائی، میں اوندے کولوں سامان نہیں منگیا، جہیز دا سامان نہیں منگیا، میں اوندے کولوں صرف ہتھ پھروا کے نکل آنا۔ میرے سر تے ہتھ رکھ چھڈدا تے میرے واسطے تاں سب کجھ آ۔ نادیہ، اگر لیکن ابو ایہہ گل کیتی ہے نا، یا اس دی ایہہ سوچ ہے، تاں بہت غلط سوچ ہے اس دی۔ باقی بھائی اور ایہہ گل میں ابو نوں جا کے کرنی ہے کہ ابو، تیری ایہہ سوچ جیہڑی ہے نا، ایہہ ساڈے رشتیاں تے پانی پھیردی پئی ہے۔ اگر او دھی جیہڑی ہے، او تیرے کول چلی گئی ہے نا، تاں رہنا میں وی تیرے کول کوئی نہیں۔ بھائی، اے ویکھو، تسی میری وجہ نال اپنے گھر وچ فساد نہ پاؤ۔ باقی جو ہونا ہی او ہو گیا بھائی۔ باقی میں تیرے نال نہیں جا سکدی۔ توں میرا بھرا ہے، میرے دل دے دروازے، میرے گھر دے دروازے تیرے واسطے ہمیشہ کھلے ہن۔ باقی تیرے پیو نوں اگر احساس ہویا نا، تاں اونوں ایتھے توڑ آ کے ایندے سر تے ہتھ رکھنا چاہیدا ہے، نہ کہ میں احساس دلوائیساں گیا ہن۔ تے باقی کوئی نہیں نادیہ بہن، توں اپنے گھر دے وچ وس کھٹ۔ تے بھائی احمد شیر۔ دوبارہ شکر گزار ہاں۔ تے ٹھیک ہے، میں چلدا، میں جا کے ابو نال گل کراں۔ ٹھیک ہے بھائی۔ اللہ حافظ۔ خدا حافظ۔ اے کملا ہے، اینوں تاں پیو دی کوئی نہیں نا پتہ سوچ دا، پیو کیہڑی سوچ دا مالک ہے۔ تے تینوں وی پتہ تے مینوں وی پتہ۔ میں ساریاں گلاں نادیہ سنی ودا، میں اگے کوئی نہ کروں۔ ہن توں گل کھول چھڈی ہے۔ اے سچ ہے کہ او بہانہ تے ٹھیلا لبھدا ودا، بھئی مینوں جہیز نہ دینا پوے، کوئی نہ کوئی ایسا بہانہ ہووے بھئی اینوں میں نا دفعہ رائٹ کر چھڈاں۔ تے اللہ وارث ہے، جنہاں دا کوئی وی نہیں نا ہوندا، انہاں دا اللہ ہوندا ہے۔ تے جہیز جیہڑی شے دل ای منہ چوں کڈھ، میں تینوں لے کے دیساں۔ نہیں احمد۔ اگے وی گھر اچ کاشے دی کمی کائی نہیں، تے جیہڑی جیہڑی شے لینی ہے دس، میں تینوں لیا کے دیساں۔ نہیں۔ احمد شیر، الحمدللہ، اللہ دا بڑا کرم ہے میرے تے۔ تسی میری ہر گل، ہر بات منن واسطے وی تیار ہو تے تساں منیاں وی ہن۔ تے نالے سب توں وڈا جہیز تاں تسی مینوں دے چھڈیا ہے، اپنا سہارا دے کے مینوں۔ ہور مینوں کی چاہیدا ہے؟ باقی میں ساویاں مرچاں کھتھی لیاواں تے میں پودینہ وی اتھوں کھوہ لویں۔ اچھا، ٹھیک ہے۔ نادیہ، نادیہ۔ نادیہ۔ دویاں دی زندگی عذاب بنا کے تے ہن آپ بنیا بیٹھا ای ذہنی مریض۔ اتھے نادیہ کدے؟ اس خیال اچ پیا ہاں، خواب اچ ہاں۔ کچھ وی نہیں مینوں، اللہ دی خیر ہے۔ تسی ایہہ مینوں دسو ابو، تسی ایڈا وڈا فیصلہ لیا ہے، نادیہ بھین نوں تسی گھروں کڈھ چھڈیا، تسی اک واری وی نہیں سوچیا بھئی اوہدے نال کی بیتسی گئی؟ کوئی وحشی، کوئی درندہ اوہنوں پے جاسی گیا، اوہدی زندگی تباہ کر دیسی گیا، یا اوہدے نال کی ہوسی گیا؟ شیزہ دھی نوں تسی گھروں کڈھ سکدے آ؟ پتر، میں غلط فیصلہ لے بیٹھا۔ اس ٹائم ایہو سوچ لو آپ بھئی غلط فیصلہ میں کردا پیاں۔ حیدر، مینوں نادیہ آن دے۔ اے ویکھ، میں تیرے اگے ہتھ جوڑیندا۔ نادیہ نوں میں لے آونا، لیکن ابو مینوں ہک گل سچ سچ کلیئر کر، تیری نیت کی آ نادیہ نوں کڈھن دی؟ کیونکہ مزمل والا توں بہانہ بنایا۔ مزمل دا تاں مینوں 100% یقین ہے بھئی مزمل اوہدا بھرا ہے، او اوہنوں بھین سدیندا ہے تے او اوہنوں بھرا سدیندی ہے۔ انہاں دا تاں کوئی ایسی ویسی گل وی نہ۔ بس میرے ذہن وچ جہیز والا فتور پے گیا۔ ہور گل کوئی نہیں۔ حیدر، توں میرا پتر ہے۔ اے ویکھ، مینوں نادیہ آن دے، میں ظالم ماما بنیا۔ ابو، تسی ہتھ نہ جوڑو، مینوں شرمندگی ہوندی پئی ہے۔ تے باقی تسی ایہہ جو کیتا ہے نا، تسی واقعی بہت وڈا ظلم کیتا ہے۔ اگر تہاڈی اپنی دھی شیزہ ایہو جیہا کوئی کارنامہ کریندی، کارنامہ کی، اس تے کیتا وی کجھ نہیں۔ اگر تسی شیزہ دھی نوں وی کسے نال ویکھو نا، تساں انج کوئی نہ کرنا۔ تے باقی نادیہ کڈائیں وی کوئی نہیں، نہ ہی اوہدے نال کجھ ہویا ہے۔ او اپنے گھر دے وچ سکھی ہے، اس دا ماشاءاللہ گھر بہت سوہنا بن گیا ہے۔ کتھے نادیہ؟ توں تاں اوہنوں گھروں کڈھیا ہے نا، توں دتکاریا ہے بھئی ایہہ جہنم وچ جاسی گئی، لیکن الحمدللہ اوہدا گھر جنت توں وی سوہنا۔ احمد شیر نال اس نکاح کیتا ہے۔ میں نا جیہڑے اکھان اک بنیا ہویا نا، دو واری ماں ماں آکھے تے ماما بندا ہے۔ میں او ماما نہیں بن سکیا۔ میں نادیہ دا بڑا گنہگار ہاں۔ میں جس ویلے سمنا، مینوں خواب وچ، خیال وچ نادیہ ہی آندی ہے۔ تے مینوں رو کے آہندی پئی، ماموں جی، مینوں نہ کڈھو۔ حیدر، اللہ دے ناں تے، خدا دے واسطے مینوں نادیہ آن دے۔ ابو، تسی سوچو بھئی تساں ظلم کیتا ہے، تہانوں اپنے دل دے وچ اتنی ندامت ہو رہی ہے، اتنا احساس ہو رہیا ہے، تے جیہدے نال ہویا ہے، اس تے کی بیتدی ہے اسی؟ او تہاڈے بارے اوہدے دل وچ کی ہوسی گیا تہاڈے بارے، بھئی مامے جیہڑا ہے میرے نال کیڈا ظلم کیتا ہے، ماما مینوں پرایا ہی سمجھیندا ہا نا۔ میرے اللہ، مینوں معاف کریں، مینوں معاف کریں۔ میں اک دھی نوں گھروں کڈھیا۔ جیہڑا بندہ دھی نوں گھروں کڈھے، اوہدی تاں اگلی جہان ہی واہ کائی نہیں تے اس واہ کائی۔ میرے اللہ، مینوں معاف کریں۔ اچھا ابو، نادیہ بھین کول چلدے آں۔ نادیہ بھین تینوں معاف کر چھڈیا نا، تے اللہ پاک تینوں آپے معاف کر چھڈنا۔ ٹھیک ہے میرا پتر، مینوں نادیہ کول لے جا۔ آؤ۔ بس۔